ذرا بلند آواز نال سلام دا جواب دینا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ٹریبل تو آواز کھولو ذرا۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم علیہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک، خالق کائنات مال کے ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات۔ پیارے ساتھیو، آج دا یہ بڑا ہی پیارا سالانہ پروگرام جس دے اندر تسی احباب تشریف فرما ہو، الحمد خدمت کمیٹی اس دے جتنے بھی کارکنان نے انہاں لئی دعا فرماؤ۔ اللہ انہاں نوجواناں دیاں جوانیاں دے اندر برکت پیدا فرمائے، آمین کہہ دیو۔ دن رات ایک کر کے انہاں نوجواناں نے محنتاں کیتیاں نے، اور انہاں دیاں محنتاں دا ثمرہ تحت نگاہ افراد نظر آ رہے نے۔ دعا فرماؤ اللہ انہاں دیاں اے محنتاں محبتاں اپنے دربار دے اندر مقبول ہو منظور فرمائے، آمین کہہ دیو۔ اللہ تہاڈا پیار بھی اپنے دربار دے اندر مقبول ہو منظور فرمائے، اور انہاں نوجواناں دی کمان کرنے والے، تربیت کرنے والے، پیار اور محبت دا اظہار کرنے والے میرے بڑے ہی پیارے بھائی محترم جناب قاری صدیق الحسن صاحب اور حاجی عبد الرؤف مغل صاحب، اللہ انہاں دا پیار اور محبت بھی اپنے دربار دے اندر مقبول ہو منظور فرمائے۔ علماء کرام تشریف فرمانے، محترم جناب حافظ محمد اشرف قمر صاحب، محترم جناب حضرت مولانا خالد جوید محمدی صاحب، مبشر رشید صاحب، ظفر اقبال محمدی صاحب،
यासीन ताहा साहिब, दीगर उलमाए किराम और इन्हां दे नाल नाल मरकज़ तौहीद गंज दी इंतजामिया, चौधरी मुश्ताक अहमद साहिब और दीगर इन्हां दे रफ़का और मुजाहिदाबाद दे अफराद इंतजामिया, अल्लाह तमाम दा प्यार मुहब्बत अपने दरबार दे अंदर मकबूल व मंजूर फरमाए। मोहतरम जनाब भाई एहतशामुल हक साहब, उन्हां दी अहलिया मोहतरमा हस्पताल दे अंदर ने, उन्हां लई दुआ फरमाओ, अल्लाह उन्हां नू शिफाए कामिला आजला नसीब फरमाए। और प्यारे अबू बकर मलक साहब फरमा रहे सन कि वालदे मोहतरम लई भी दुआ करे जे, अल्लाह उन्हां नू करवड़ करवड़ जन्नतुल फिरदौस चाला मुकाम अता फरमाए। चंद एक बातां प्यार मुहब्बत दियां जरा सिमात फरमा लो और अल्लाह सुन सुना के इन्हां बातां ते अमल करन दी भी तौफीक अता फरमाए। इस कायनात दे अंदर बड़े बड़े अफराद ने, बड़े बड़े लोग बड़ियां बड़ियां दइयां वाले और कमजोर जिंदगी दे दिन गुजारते नजर आ रहे ने, लेकिन एक बात याद रखना, रब दे हां मुकामो मरतबा उस बंदे दे जेदा दिल बेहतर है, जेदा अखलाक आल है, जेड़ा प्यार करने वाला है, जेड़ा मुहब्बत का इजहार कर जाने वाला। अज जनाब साडे हत्थां ते भी कांटे लगे ने, साडियां जुबानां ते भी कांटे लगे नजर आ रहे ने। खुदारा खुदारा अपने दिलां नूं नरम कर लईए, अपने अखलाक नूं बेहतर बना लईए। कलमा प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा पढ़े है। प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम वेख लो लोगां नाल कितना प्यार कर जाने वाले, लोगां नाल मुहब्बत दा इजहार कर जाने वाले। और जेड़े इंज दियां तबीयतां वाले ने नरम तबीयत वाले, प्यारियां बोलियां बोलन वाले, आला अखलाक वाले, लोगां नाल प्यार ते मुहब्बत दा इजहार कर जाने वाले, अल्लाह उन्हां दा तज़किरा कुरान दे अंदर कर रहे ने। और उन्हां दियां निशानियां अल्लाह कुरान बना के आमिना दे लाल जनाबे मुहम्मद, ऊंची कह दियो मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी जात अल्लाह जुल जलाल ने नाज़िल फरमा देता है। जरा पैगाम खुदाबंदी से मात फरमा लो। अल्लाह जुल जलाल फरमा रहे ने, ए मेरे प्यारे पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, मैं अपने प्यारे बंदियां दा तज़किरा फरमा रहा मैं। वा इबादुर रहमानिल्लज़ीना यमशूना अलल अर्ज़ हौना, यमशूना अलल अर्ज़ हौना, वा इज़ा खातबहुमुल जाहिलून कालू सलामा। वल्लज़ीन यबीतून वल्लज़ीन यबीतून लिरब्बिहिम सुज्जदन व क़ियामा। वल्लज़ीन यक़ूलून रब्बना अस्रिफ़ अन्ना अज़ाब जहन्नम इन्ना अज़ाबहा कान गरामा। जिन्हां नूं कुरान नाल प्यार उच्ची कह दिओ सुभान अल्लाह। आउंदी जे ते डरन दी लोड़ कोई नहीं, फिर कह दिओ सुभान अल्लाह।
اللہ تہاڈا پیار اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ اللہ والے کون نے؟ اللہ ذو الجلال فرما رہے نے یمشون علی الارض ہونا، اللہ والے جدو زمین تے چل دینے تے نیمیاں پا کے چلیا کر دینے، آکڑ آکڑ کے نہیں چلیا کر دے، تکبر دے نال نہیں چلیا کر دے۔ یمشون علی الارض ہونا، اپنیاں نگاہاں جھکا کے چلیا کر دینے۔ وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا، انہاں دی ملاقات جدو جاہلاں نال ہو جاندی ہے، جاہل بندہ تبرہ بازیاں کردا ہے، جاہل بندہ تانو تشنی کردا نظر آ رہا ہے، جاہل بندہ گالیاں کڈدا نظر آ رہا ہے۔ اللہ والا جیڑا ہے گال دا جواب گال نال نہیں دیندا ہے، او دے انداز دا جواب او دے انداز اندر نہیں دیا کردا ہے، او گالیاں کڈدا جا رہا ہے، اللہ والا سلام کر کے گزردا جاندا ہے، اللہ والا دعاواں دیندا جا رہا ہے۔ ویکھ لو نا کتنا پیارا انداز ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام دا فرمان بھی یہ ہوئی ہے، آج ساڈا انداز تے ساڈے رویے ایک دیاں دو تے دو دیاں چار جب تک نہ سنا لئیے اسی سمجھنے معاشرے دے اندر عزت قائم نہیں روے گے۔ ویکھ لوے نا پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا انداز، اوے سونیا کیڑا دکھ جیڑا مکے والیاں نے نہیں پہنچایا ہے، قدم قدم تے دکھ دیندے نظر آ رہے نے، کتے بیٹے مرن دے تانے تے مینے دے رہے نے، کتے دیوانہ تے پاگل کے جا رہے آئے، کتے جناب مجنون کے جا رہے آئے، کتے پتھر مار دے مکے والے نظر آ رہے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے اونا دے انداز دا جواب اونا دے انداز اندر نہیں جے دیتا ہے۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اونا نے گالیاں دیتیاں نے، آقا علیہ الصلوۃ والسلام سینے لگان دے نظر آ رہے نے۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام انہاں نال محبتاں کر دے نظر آ رہے نے۔ محبت کے یوں جس نے دریا بہائے، محبت کے یوں جس نے دریا بہائے، دل ان کا بھی چھینا جو سار لینے آئے۔ یہ بندہ نوازی کہ جوہر دکھائے، خود کا کے جو اور جواہر لٹائے، خوشی اپنی غیروں کے غم میں بلا دی، خوشی اپنی غیروں کے غم میں بلا دی۔ آج ساڑھے انداز انج دینے، اسی اپنے انال انج دا انداز نہیں جے اپنا رہا ہے، اسی آج اپنی خوشیاں دے موقع تے اپنے ماں جمع ویرانو ناراض کر لینے آئے۔ بیٹی دی شادی دا معاملہ ہے، اپنے بیٹے دی شادی دا ویلا آگے آئے، سال ہو گیا پرا ناراض ہے، اسی سمجھنے نہیں آؤندا تے خسمانو کھائے، ہزار واری شادی تے نہ آوے، کیڑا میرے بیٹے دی شادی رہ چلیے۔ اوے پیارے او شادیاں ہو جاندیاں نے، کام سارے ہو جایا کر دینے، جنہ کمہ دے اندر پیارے آکے لاگے بہ جاندے نے، رب دیاں رحمتاں ہو جایا کر دیاں نے، اللہ بہاراں لگا دیا کر دینے۔ آقا علیہ الصلوۃ والسلام دا کتنا پیارا انداز ہے، خوشی اپنی غیروں کے غم میں بلا دی، دیا درد جس نے اسے بھی دعا دی۔ آقا علیہ الصلوۃ والسلام یا
پیار پتھر مارن والیاں لئی دعاواں کر رہے نے، مندہ بولن والیاں لئی دعاواں کر رہے نے، پہ ویکھ لو نا بیٹے دے تانے تے مینے دین والیاں لئی آقا دعاواں کر رہے نے۔ او ویلا یاد ہوئے گا نا آقا علیہ السلام ویکھ لو چل دیا طائف دے اندر جدن چلے گئے، انہا طائف دے ظالم نے پیارے پیغمبر علیہ السلام تے سنگ باری کر دیتی ہے۔ آقا علیہ السلام دا نرم و نازک تے پیارا جسم لو لوہان کر دیتا گیا ہے۔ حضرت زید رضی اللہ تعالی عنہ آقا علیہ السلام تے نال نے چل دیا ایک باغ دے اندر آقا علیہ السلام داخل ہو گیا نے۔ پیارے زید دے گود دے اندر آقا علیہ السلام نے اپنا نبوت والا سر رکھے آئے، انج سامنے نظر ہماریاں جناب جبریل نظر آ گیا نے۔ اللہ دے نبی جی آج پہاڑاں والا فرشتہ میرے نال آیا ہے، اگے ہو کے تے سلام عرض کرنڈے آئے۔ اللہ دے نبی جی اجازتاں تے دیونا ہے، انہا طائف دے اندر رہن والے انو دو پہاڑاں دے درمیان رکھ کے میں پہاڑاں نو ملا دے مائے، انہا نو میں ختم کر دے مائے، کیمہ بنا دے مائے۔ ادھر جناب زید بھی کہہ رہے نے اللہ دے نبی جی انہا لئی بد دعائی فرما دے تے آقا علیہ السلام نے نبوت والا چہرہ آسمان والو اٹھا لے آئے۔ پیارے پیغمبر علیہ السلام فرما رہے نے اللہم اہد قومی، اللہم اہد قومی۔ گل گل نل تبرہ بازی کر جانے والو، نکیاں نکیاں گلاں دے بدلے کفر دے فتویاں دیاں مشینریاں چلا جانے والو، آمینہ دے لال علیہ السلام دا انداز تکیا کرو۔ پیارے پیغمبر علیہ السلام نو ان تائے والیاں نے پتھر مارے نے، آقا علیہ السلام دعاواں دے رہے نے اللہم اہد قومی فإنہم لا یعلمون۔ اے عرشہ والے ربا اس میری قوم نو ہدایت دے دے، اے میری عظمت نو جان دے نہیں، میرے مقام و مرتبے نو پہچان دے نہیں۔ جناب زید کہہ رہے نے اللہ دے نبی جی ان پتھر مارے نے تسی دعاواں کری جان دے دے۔ آقا علیہ السلام فرما رہے نے زید پہ آ رہا گل سن لے، رحمت بنایا منو کیوں زحمت کماواں میں، رحمت بنایا منو کیوں زحمت کماواں میں، رحمت دے حلے نالے جنت لے جاواں میں، اور پڑھن جے کلمہ کوثر ہتھیاں پلاواں میں، پڑھن جے کلمہ کوثر ہتھیاں پلاواں میں، ویکن نظارہ اس دن رب دی شان دائے۔ انہا پتھر مارن والے علیہ آمینہ دلال علیہ السلام اوہ سونے کنج دعاواں کر دے نظر آ رہے نے، آج پرا سکے پرا لئی دعاواں نہیں جے کر دے، آج پرا پہنا لئی دعاواں نہیں کریا کر دے، ویکھ لے سالاں دے سال لنگ جاندے نے، پرا ناراض تے اج وی ناراض نظر آ رہے آئے، اے ایک دوجے دیاں جڑاں وڈ دے نظر آ رہے نے، اے آندا اینو تے ماری جانا چاہیے دائے۔ اے جس نبی دا کلمہ پڑھے آجے پیارے پیغمبر علیہ السلام دے انداز والوی تے تکیا کرو نائے، اپنے رویے اپنے آدھے بارے ویکھیا کرے، آمینہ دے لال علیہ السلام دے رویے اینا
خیراں دے بارے تکیا کرتے موازنہ کریا کرے کسے نتیجے تے پہنچن دیاں کوشاں کریا کرے او یار کمیاں کوتاہیاں ہو جانا کوئی بڑی گل نہیں ہے اینا نکیاں نکیاں کمیاں نو تک کے سالاں دے سال لنگ جاندے نے اے جناب ایک دوجے نال کلام کوئی نہیں ہے وعدے کاٹے ہو جانا کوئی بڑی بات نہیں ہے اے چنگے مندی سجنا کولوں چنگے مندی سجنا کولوں تے سو واری ہو جان دی تے یار یاراں دا گلا نہیں کر دے او یار یاراں دا گلا نہیں کر دے اصل پریت جناں دی اس پیارے پیغمبر علیہ السلام دے رویے وال تکیا کرنا ہے آقا علیہ السلام کنج پیار کر دے نظر آ رہے نے اپنے رویے اپنے دے بارے ویکھ لینا ہے ویکھ لے اے آندا میں نہیں اے دے نال کلام کرنی آقا علیہ السلام دا فرمان نوٹ کر کے لے جایا جے جگاں دے پیر علیہ السلام فرما رہے نے لا يدخل الجنت قاطع لا يدخل الجنت قاطع قطع تلقی کرنے والا ہے اللہ دے جنت وچ داخل نہیں جے ہو سکدا ہے دس نہ نمازاں کتھے کلاں گے اپنے روزے رکھے کتھے کلاں گے قرآن دیاں تلاوتاں کیڑے پاسے کلاں گے لا يدخل الجنت قاطع جیڑا بندہ ناراض رہن والا ہے جیڑا بندہ قطع تلقی کر جان والا ہے آقا علیہ السلام زبان نبوت تو فرما رہے نے رب دے جنت دا حقدار نہیں جے بن سکدا ہے اوے میرے پیارے ویرا ہے لاہوریا مول پورا دے اندر رہنے والو مجاہد آبادیو کلیاں بے کے تے سوچیا کرے 2 سال ہو گیا نے میرا برا میرے نل ناراض ہے نہ میں او دے ول جانا مانا او میرے ول آ رہے آئے تے رب دے دربار دے اندر جاواں گا تے کیڑا منہ لے کے جاواں گا آج موت آ گئی ہے او یار ستیاں بندہ سوں گیا ہے ستیاں موت آ گئی ہے آنکھ قبر دے اندر جا کے کھلیے ناراض گے پراتے پینا نہ لے کے قبر دے اندر چلا گیا تے کی جا کے جواب دیویں گا ساڑیاں نمازاں دا اینا مولوی نہیں پہنا ساڑے روزے رکھے آندہ ہے ساڑا قرآن پڑھنا ہے او یار جادے دا مولی نہیں پہنا ہے اے دا اجری نہیں لبنا تے کی فیدہ ہے ویکھ لینا پیارے انل پیار کر لائے اپنے پیارے آندے سینے لگ جائے آکڑاں کسے کھاتے نہیں ہو رہنی آئے آکڑاں پان لے اپنا تکبر چھاڑ دے تے نرم ہو جائے رب والا ہو جائے اپنے پیارے انو سینے دے نال لگا لے آندہ میرا تیرا مرن جیونی معاذ اللہ ختم ہو گیا ہے اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہہ رہے آما 2 سکے پر میں کیا صلح کر لو اینا عرصہ ہو گیا ہے کہنے لگا یہ کہندہ ہے حضرت صاحب میں تے اس کنجر نو قیامت آلے دن بھی نہیں بلانا اے ساڑی مسلمانی رہ گئی ہے اے ساڑا انداز ہے تے ساڑے رویے رہ گئے نے جنہاں نے منیا تے منن دا حق ادا کر کے دکھا دیتا ہے تو آڈے لاہور جنرل ہسپتال دا واقعہ ہے ہسپتال دے ایک سرجن ڈاکٹر بہت بڑے ڈاکٹر نے جدو کھانے گل لگ جائے نا پھر بندے دی کایا پلٹ جاندی ہے اس ڈاکٹر صاحب نے عالم دین کو لو آقا علیہ السلام دا فرمان سنے آئے جویں میں تو انو آج سنا رہے ہمیں نا تے چاہی دائے اے دیتے عمل کیتا جائے جلسے سننے آئے ایک کنو سن کے دوجے نکال کے چاڑ کے سو جانے آئے
نہ ساری رات سنان دا فائدہ نہ ساری رات جاگن دا فائدہ جے عمل ہی نہیں ہوئے گا۔ ویخ جنہ نے بنے سرجن ڈاکٹر انہیں آقا علیہ السلام دا فرمان سن لے آئے، لا يدخل الجنت قاطع، قطع تلقی کرنے والا جنت وچ نہیں جا سکے گا۔ حیران رہ گیا، پریشان جیا ہو گیا ہے، غم زدہ ہے، اسے حالت دے اندر اپنے گھر آیا ہے، اپنی بیوی نو کہنے لگا نہیں کرما والی ہے، تینوں پتہ 14 سال ہو گئے نے میں چھوٹے پرا نل ناراض آئے تے او میرا پرا میرے نل ناراض ہے۔ جانی کہنے لگی ہاں ڈاکٹر صاحب پتہ ہے مینوں 14 سال ہو گئے نے کہ دوجے نل کلام نہیں جے کر دے، قطع تلقی رکھی جے۔ ڈاکٹر کہنے لگا نہیں کرما والی ہے، پھر تیاری پڑھ لیں، آج او دے گھر جانے تے جا کے تے صلح کر کے آنا ہے۔ مینوں تے پتہ ہی نہیں ہے، میں تے پلیکھے دے اندر ماریا چلا سائے، جے مینوں یاد نہ ہوندا ہے، جے آقا علیہ السلام دا فرمان نہ سندا ہے تے میں تے اج بھی اجے تک او دے نال ناراض سائے۔ لا يدخل الجنت قاطع، قطع تلقی کرنے والا جنت وچ نہیں جا سکے گا۔ میں آقا علیہ السلام دا فرمان سن لے آئے، ہن ایک دن لئی بھی ہے میں انتظار نہیں کرنا چاہتا ہے تے کرما والی بیوی کہنے لگی پیارے ڈاکٹر جی جے تساں پروگرام بنا ہی لے آئے، میرا مشورہ اے وے او تواڈے تو چھوٹا ہے تسی او دے تو بڑے ہو، او غریب ہے تے تسی مالدار ہو، اونوں چاہیدا تو ساڈے گھر آ کے تے تواڈے نال صلح کر لوے۔ ڈاکٹر کہنے لگا نہیں کرما والی ہے، آمینہ دے لال علیہ السلام دا اے بھی تے فرمان ہے، جیڑا حق تے ہون دے باوجود اگلے دے کر جا کے صلح کر لیندا ہے۔ آقا علیہ السلام فرمان دے نے میں رب دا نبی گارنٹیاں دے رہا ہوں قیامت والے دن جنت دے درمیان اس اپنے امتی نو محل لے کے دیواں گا۔ او یار کتنا پیارا انداز او ہوئے گا جدو آمینہ دے لال علیہ السلام دے گوانڈے آقا علیہ السلام محل رب کولو لے کے دین گے۔ اب دنیا دا رواج تے انداز وے، آج کوئی بندہ آکے یار فلاں بندے نال صلح کر لائے، میں تینوں بحریہ ٹاؤن دے اندر کوٹھی لے کے دے دیواں گا۔ آج اسی محلے دار دی گل منتے ایک منٹ بھی نہیں لاواں گے، یار اس نبی دی گل تے کیوں نہیں عمل کر دے جیڑے پیارے پیغمبر علیہ السلام جنت دے محلہ دیاں گلاں دسن ڈیانے گارنٹیاں دے رہنے۔ ڈاکٹر کہنے لگا نہیں کرما والی ہے، جانا تے چل کے اسائیوں دے کر جانا ہے۔ بیوی کہنے لگی میرے سرتاج جی جان تو پہلا انہوں فون ہی کر لو یا کسے بندے نو درمیان دے اندر ملا لئیے، او سانو لے کے جائے گا تے صلح کروا دے گا۔ تے ڈاکٹر نے سنے آئے اکھائیں دیاں ڈول گئیاں نے، کہنے لگا نہیں کرما والیے جدو جان دا پروگرام بنائی لے آئے، پھر تیجے بندے نو ویچ داخل کر کے انہوں تماشا وخان دی لوڑی والا کا دیئے، ٹور پہنے ہووی کرما والی نال ٹور پئیے تے جا اپنے ویر دا دروازہ کھٹکھٹا دین دینے۔ قدرتے طور تے ویر نے آکے دروازہ کو لے آئے، انج سامنے دروازے تے وڈے ویر نو 14 سالان دے بعد جدو نکے ویر نے ویکے آئے، اکھائیں دیاں ڈول گئیاں نے، دوڑ کے اپنے ویر دے سینے نہ لگ گیا ہے۔ اللہ دی قسم لاہوریو انج پیا لگ دائے جمیں ویر 14 سالان دا ویر دا انتظار ہی پیا کرنڈے آسی ہے۔ اونا لڑائیاں لے کے دنیا تو ٹر جانا دے، جھگڑے ہی لے کے دنیا تو ٹر جانا ہے۔
آقا علیہ الصلوۃ والسلام دے انداز تے عمل کریا کرو، آقا علیہ السلام دے رویے تے عمل کریا کرو۔ کفر کے ظلمت جس نے مٹائی ہے، کفر کے ظلمت جس نے مٹائی ہے، دین کے دولت جس نے لٹائی، دین کے دولت جس نے لٹائی ہے، لہرایا توحید کا پرچم صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم۔ وہم کی ہر زنجیر کو توڑا، وہم کی ہر زنجیر کو توڑا، رشتہ ایک اللہ سے جوڑا، شرک کی محفل کر دی برہم، شرک کے محفل کر دی برہم، صلی اللہ علیہ وسلم۔ اور انداز کتنا پیارا تے نرالا ہے، راہ میں جس نے کانٹے بچھائے، راہ میں جس نے کانٹے بچھائے، گالیاں دی پتھر برسائے، راہ میں جس نے کانٹے بچھائے، گالیاں دی پتھر برسائے، اس پہ چھڑکی پیار کی شبنم، اس پہ چھڑکی پیار کی شبنم، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم۔ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ آؤ نا آخری بات ذرا سماعت فرما لو۔ آمینہ دلال علیہ السلام آئے نے ان امت والے واسطے حریص بن کے آئے نے، آقا علیہ السلام ان امت والے دا درد لے کے آئے نے، ان امت والے نال پیار کرنے واسطے آئے نے، ان امت والے نو سینے لگان واسطے آئے نے۔ آقا علیہ السلام امت والے لئی دعا کرن لئی آئے نے، حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ کنجا کالی صلاۃ و سلام حدیث بن کے آئے نے، انہاں نال کنجا کالی سلام نے پیار کر کے دکھا دیتا ہے۔ ایک ویلا ہووے انہاں مکے والیاں نے اکالی صلاۃ و سلام نو انہاں تنگ کر دیتا ہے، انہاں پریشان کر دیتا ہے۔ اکالی صلاۃ و سلام دے قتل دے انہاں نے پروگرام بنا لینے، انہاں نے قتل کرن دے پروگرام بنا لے۔ اللہ نے قرآن نازل فرما دیتا ہے، وَإِذْ يَمْكُرُ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ۔ اللہ ذوالجلال فرما رہے نے، اے میرے پیارے محبوبائے، انہاں نے مارن دے پروگرام بنا لینے، میں رب نے بچان دا ارادہ کر لیا ہے، میں رب نے بچا کے دکھانا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نو پیغام مل گیا ہے، میرے پیارے رات دیاں تاریکیاں ویلے مکے نو خیر بات کہہ دینا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام رات
رات دیاں تاریکیاں ویلے مکے نو خیر بات کہہ کے مدینے وال روانہ ہو جاندے نے ایک ویلا او بھی آگے آئے جگاں دے پیر علیہ السلام مکے وال روانہ ہو رہنے پیارے پیغمبر علیہ السلام جدو مکے دے اجے باری نے خوشیاں بڑیاں نے آقا علیہ السلام دے پروانے اعلان کر دیتا ہے کہ پروانے نے الیوم یوم الملحم الیوم یوم الملحم آج تے اسی اینا دیاں بوٹیاں کر دے مانگے اینا دا گوشت بنا دے مانگے اینا کو لوگ گن گن کے بدلے لوانگے آقا علیہ السلام فرمان دینے اوہ میرے پروانے آئے تو انہیں گن گن کے بدلے لوانگے میں رب دا نبی اعلان کر رہا ہوں الیوم یوم المرحم آج بدلے لین والا دن نہیں ہے آج تے معافیاں منڈن والا دن ہے آج تے معاف کرن والا دن ہے آقا علیہ السلام فرمان دینے اے میرے صحابیو ایک گل یاد رکھ لے آجے جیڑا بیت اللہ دے اندر داخل ہو جائے انہوں کچھ نہیں جے آکنا ہے جیڑا اندر وڑ کے کنڈی مار لوے انہوں بھی کچھ نہ آکے آجے جیڑا جناب وڈے رائے انہوں کچھ نہیں کہنا ہے بچے انہوں کچھ نہیں کہنا ہے اور جناب بی بی انہوں کچھ نہیں کہنا ہے اینا بیمارانوں کچھ نہیں کہنا ہے جناب عمر کہنے لگے آقا جی پھر سیدھی طرح کہہ دیو کسے نو بھی کچھ نہیں کہنا آقا علیہ السلام انج بیت اللہ دے اندر داخل ہو جاندے نے پیارے پیغمبر علیہ السلام بیت اللہ دے سامنے کھڑے نے جگاں دے پیر علیہ السلام دے سامنے مکے والے اے جناب بڑے بڑے سردار تے چودھریے 2000 دی تعداد دے اندر کھڑے نے تے لرزہ تاریے آقا علیہ السلام فرمان دے نے اوہ مکے والے ہو آج اللہ نے منو طاقت عطا فرما دیتیاں نے اللہ نے آج منو ہمت عطا فرما دیتیاں نے آج میں چاہوائے تو آڈے کو لوگ گن گن کے بدلے لے سکنا وائے دسو آج میرے کو لوگ کی امید رکھ دے ہو آج او بھی تو آڈے ظلم یاد نے مکے والے ہو تو سا میرے رستے دے اندر کانٹے کھلارے آج او بھی تو اڈیاں گلاں یاد نے تو سا منو دیوانہ تے پاگل بھی آکے آئے تو سا میرے گل تے میری کمر تے اونٹ دی گندی اجڑی لے آکے رکھیے تو سا میرے گل پاک دے اندر وٹ بھی چاڑے آج او بھی تو اڈیاں گلاں یاد نے تو سا منو دیوانہ تے پاگل بھی آکے آئے آج او بھی تو اڈے انداز یاد نے تو سا میری سمیہ دے جسم دے 2 ٹکڑے کر دیتے تو سا میری زنیرہ دیاں اکھاں دے اندر لوہے دیاں گرم سلائیاں ڈال دیتیاں آج او بھی تو اڈیاں گلاں یاد نے مکے والے ہو میں چاہواں تے گن گن کے بدلے لے سکنا وائے مکے والے ہو تیاں دے دکھ ماپیاں کولو نہیں جرے جاندے تیاں دے صدمے ماپیاں کولو والا کتے برداشت کیتے جاندے نے سیانے آندے نے جے تی دکھی ہے تے ماپے بھی دکھی نے جدی بیٹی سکھی ہے او دا جگ سکھی بن جایا کر دائے رب کولو دعا کرے اگر اللہ جے بیٹیاں دیتیاں نہیں ہے اللہ یہ نہ بیٹیاں دے مقدر بھی بہتر بنا دے اللہ بیٹیاں دے نصیب بھی بہتر بنا دے اویخ لو آقا علیہ السلام فرما رہے نے مکے والے ہو تو سا میری بیٹی زینب دے پیڑ دے اندر نے دے مارے آج میں چاہواں تے گن گن کے بدلے لے سکنا وائے دسو کی امید رکھ دے ہو سارے انیمیاں پائیاں نے تے سارے ہی کہہ رہے نے کریم ابن الکریم تو بڑا نیک باپ دا بیٹا ہے اسی تیرے کولو چنگیاں امید رکھنے آئے آقا علیہ السلام جیڑا اعلان کر رہے نے اللہ دی قسم اٹھا کے کہہ رہے ہمائے
اج اسی پرا نو معاف نہیں کر دے، اپنیاں بہناں نو معافیاں نہیں نہ دے رہے، اپنے رشتہ دار نو معاف نہیں نہ کر رہے، حالاں ساڈے پیاریاں نے ساڈے گل دے اندر وٹ بھی کوئی نہیں چاڑے، ساڈے اپنیاں نے ساڈے رستے دے اندر کانٹے بھی نہیں کھلارے، ساڈے اپنے پیاریاں نے بیٹے مرن دے تانے تے مینے بھی نہیں مارے، ساڈے اپنے پیاریاں نے ساڈے قتل دے پروگرام ہی نہیں جے بنائے، ساڈے اپنے پیاریاں نے بیٹیاں دے پیڑ دے اندر نیزے بھی نہیں مارے، تے پھر بھی اسی معافیاں دین واسطے تیار نہیں نہ ہویا کر دے، اسی آنے میں تیرے لئی مر گیا تو میرے لئی مر گیا ہے، اساں تے مرن جیوں نہیں مکا دیتا ہے۔ آقا علیہ السلام کتنا پیارا ہے، اعلان کر رہے ہیں لا تسریب علیکم، ویکھ لو آقا علیہ السلام فرما رہے ہیں اے مکے والو جاؤ اج میں تانوں سارے انو معاف کر دیتا ہے، معافیاں دے اعلانات کر دیتے گئے نے۔ آقا علیہ السلام بیت اللہ دے نال ٹیک لا کے بیٹھے نے تے حبار بن اسود بھی آ گیا ہے، آقا علیہ السلام نے اس حبار دے بارے اعلان کر دیتا سی میرے او پروانے ہو، حبار میری بیٹی زینب دا قاتل ہے، جتھے بھی توانوں مل جائے پامے غلاف کعبہ دے نال چمٹیا مل جائے انہوں پھر بھی قتل کر دے آجے۔ آقا علیہ السلام دے سامنے حبار آ کے کھڑا ہو گیا ہے، اللہ دے نبی جی میں کلمہ پڑھ کے تے مسلمان ہونا چاہنا ہے۔ آقا علیہ السلام نے انج نبوت والا چہرہ اٹھایا، ویکھیا کہن لگے تو حبار ہے، کہن لگا ہاں اللہ دے نبی جی میں ہیوں ظالم حبار آئے جن نے تواڈی شہزادی دے پیڑ دے اندر نیزہ مارے آئے۔ آقا علیہ السلام ہن چاندے تے قتل کروا سکدے سانے، آقا علیہ السلام کل طاقتاں وی نے، پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے اے حبار آ گیا ہے نا، ہن کلمہ پڑھن لئی تیار ہو گیا ہے، کلمہ پڑھ لے اج دے بعد میری آنکھاں دے سامنے نہ آئے، جا میں تینوں معاف کر دیتا ہے، میری آنکھاں دے سامنے نہ آیا کریے، جدو میری آنکھاں دے سامنے آئے گا مینوں اپنی بیٹی زینب یاد آ جایا کرے گی۔ آقا علیہ السلام نے اپنی بیٹی دے قاتل نو بھی معاف فرما دیتا ہے۔ یار آؤ نا آج اسی بھی اپنے پیارے دے بارے دلاں دے اندر پیار پیدا کر لئیے، دلاں دے اندر محبت پیدا کر لئیے۔ آقا علیہ السلام کس انداز لا کے دنیا دے اندر آئے نے، اللہ نے قرآن بنا دیتا ہے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا أَنِّتُمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رحیم۔ جے آمینہ دے لال علیہ السلام نال پیار کر دے جے، محبت دا اظہار کر دے جے، پیارے پیغمبر علیہ السلام دے انداز نو بھی اپنان دی کوشش کریا کرو، آقا علیہ السلام دے رویے تے عمل کرن دی کوشش کریا کرو، انشاءاللہ جدو آمینہ دے لال علیہ السلام دے اخلاق نو طریقے نو اپنا مانگے، اللہ ساڑھے دنیا بھی بہتر بنا دینگے، اللہ آخرت بھی آباد فرما دینگے۔ میری جماعت دے عظیم خطیب محترم جناب حضرت مولانا آصف نذیر محمدی صاحب حافظہ اللہ تعالی تشریف لے آئے نے، باقی پھر انشاءاللہ موقع ملیا گلاں تفصیلاً ہونگیاں، اور دعا فرماؤ آخر دے اندر جتنے بھی نوجوانہ نے محنت کی تھی یہ دن رات ایک کر کے، اللہ تمام نوجوانہ دیاں محنتانو اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔